صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ نام محمد دل دی ٹھنڈے، نام محمد دل دی ٹھنڈے، نام محمد سکھ دا سائے، نام محمد سکھ دا سائے، نام محمد سکھ دا سائے، نام محمد دل دی ٹھنڈے، نام محمد سکھ دا سائے، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ نام محمد دل دی ٹھنڈے، نام محمد دل دی ٹھنڈے، نام محمد سکھ دا سائے، نام محمد سکھ دا سائے، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ جیڑا لیندا نام محمد، جیڑا لیندا نام محمد، اونو جگ دی کی پرواہ، اونو جگ دی کی پرواہ، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ نام محمد مٹھڑا بولے، نام محمد دل دے کولے، نام محمد مٹھڑا بولے، نام محمد دل دے کولے، نام محمد جس دے کولے ساری دنیا اس دے نالے، ساری دنیا اس دے نالے، ساری دنیا اس دے نالے، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ نام محمد رب دے ولے، نام محمد رب دے ولے، نام محمد آخری حل، نام محمد آخری حل، نام محمد رب دے ولے، نام محمد رب دے ولے، نام
محمد رب دے ولی نام محمد آخری حل نام محمد آخری حل صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم نام محمد رب دے ولی نام محمد رب دے ولی نام محمد آخری حل نام محمد آخری حل نام محمد آخری حل جیڑا بٹ کے اس دنیا وچ جیڑا بٹ کے اس دنیا وچ نام محمد سیدھی رائے نام محمد سیدھی رائے نام محمد سیدھی رائے نام محمد دل دا سرور نام محمد دل دا سرور نام محمد جگ دا نور نام محمد جگ دا نور نام محمد سجری رت نام محمد سجری رت نام محمد ٹھنڈی ہوائے نام محمد ٹھنڈی ہوائے نام محمد ٹھنڈی ہوائے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم نام محمد رب دی تجلی نام محمد رب دی تجلی نام محمد دل دی تسلی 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 نام محمد رب دی تجلی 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 نام محمد دل دی تسلی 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 نام محمد میری امید نام محمد میری امید نام محمد میری دعائے نام محمد
محمد میری دعائیں، نام محمد میری دعائیں، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، نام محمد شیخ دی دھڑکن، نام محمد شیخ دی دھڑکن، نام محمد شیخ دا تن من، نام محمد شیخ دا تن من، اتنی تو نہیں، اتنی تو نہیں، پھر بھی اتنی تو نہیں، پھر بھی ان سے محبت ہے، اتنی تو نہیں۔ نام محمد شیخ دی دھڑکن، نام محمد شیخ دا تن من، نام محمد شیخ دی دھڑکن، نام محمد شیخ دا تن من، شیخ شہادہ نوری چلمن، شیخ شہادے نوری چلمن، شیخ چھل کے عکس شہائے، شیخ چھل کے عکس شہائے، نام محمد درد دلا دے، نام محمد درد دلا دا، نام محمد درد دلا دا، نام محمد آپ دوائے، نام محمد آپ دوائے، نام محمد آپ دوائے، نام محمد آپ دوائے، نام محمد اکھ نم کردہ، نام محمد اکھ نم کردہ، نام محمد بے غم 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 کردہ، نام محمد دکھ کم کردہ، نام محمد دکھ کم کردہ، نام محمد رب دی رضائے، نام محمد رب دی رضائے، نام محمد رب دی رضائے، نام محمد آپ دوائے، نام محمد آپ دوائے، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، نام محمد شیخ دی چاہت، نام محمد شیخ دی راحت، نام محمد شیخ دی چاہت، نام محمد شیخ دی راحت، جونے دا
داسی نام محمد جو نے داسی نام محمد جس کو نصیب ہو نے داسی نام محمد جو نے داسی نام محمد تیری بخشش تیری شفائے تیری بخشش تیری شفائے تیری بخشش تیری شفائے نام محمد آپ دوائے نام محمد آپ دوائے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم نام محمد عشق دا محور نام محمد عشق دا محور نام محمد عشق دا محور نام محمد لطف دا پیکر نام محمد لطف دا پیکر نام محمد لطف دا پیکر صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم